مکان تولا مکان تے کر، مکان تولا مکان تے کر، حکومت مصطفیٰ دیے۔ مکان تولا مکان تے کر، حکومت مصطفیٰ دیے۔ مکان تولا مکان تے کر، حکومت مصطفیٰ دیے۔ جتوں مجرم بری ہوندے، جتوں مجرم بری ہوندے، عدالت مصطفیٰ دیے۔ جتوں مجرم بری ہوندے، عدالت مصطفیٰ دیے۔ کوئی گالیاں اگر دے جواب وچ مسکرا دینا، کوئی گالیاں اگر دے جواب وچ مسکرا دینا۔ دعاواں دینا سب نوں، دعاواں دینا سب نوں، عادت مصطفیٰ دیے۔ مکان تولا مکان تے کر، حکومت مصطفیٰ دیے۔ مکان تولا مکان تے کر، حکومت مصطفیٰ دیے۔ نبی ہووے ولی ہووے، حسن ہووے علی ہووے، نبی ہووے ولی ہووے، حسن ہووے علی ہووے، خدا تو بعد ہر ایک نوں ضرورت مصطفیٰ دیے۔ مکان تولا مکان تے کر، مکان تولا مکان تے کر، حکومت مصطفیٰ دیے۔ مکان تولا مکان تے کر، حکومت مصطفیٰ دیے۔ میں ایک عاشق نوں پچھیا، خدا دے تاں کی منگیے۔ میں ایک عاشق نوں پچھیا، خدا دے تاں کی منگیے۔ جواب وچ نہ فرمایا، زیارت مصطفیٰ دیے۔ مکان تولا مکان تے کر، حکومت مصطفیٰ دیے۔ عداوت کملی والے دی جہنم تک لے جاندی ہے۔ عداوت کملی والے دی جہنم تک لے جاندی ہے۔ جے تو جانا جنت وچ تے جنت مصطفیٰ دیے۔ مکان تولا مکان تے کر، حکومت مصطفیٰ دیے۔ مکان تولا مکان تے کر، حکومت مصطفیٰ دیے۔ جتوں مجرم بری ہوندے، جتوں مجرم بری ہوندے، عدالت مصطفیٰ دی